سلمیٰ آپی تساں واسطے بھیجیا اے۔ ارے واہ، کیجھی اسی طرح چاہ دی دعوت۔ مچ مزہ آیا امی، انیقہ بھی آئی دی تھی۔ امی، تساں کوں پتہ اے، انیقہ پورے کلاس بے عورتاں دے وراثتی حقوق دے بارے سکھیا سی تے اوہ چاہندی سی کہ اوہ اسی ساریاں نوں دسے۔ امی، تساں کوں نانا جان دی وراثت وچوں کجھ ملیا سی؟ ہاں بالکل، مک میرا حصہ ملیا سی۔ توں دس، انیقہ سن کے دسیا۔ میں دسدی آں۔ ورثہ دی تین قسمیاں ہوندیاں نیں۔ پہلی ذوی الفروض، جنہاں دے حصے مقرر ہوندے نیں۔ دوجی اسباط، جنہاں اچ قریبی رشتہ دار حقدار ہوندے نیں۔ تریا ذوی الارحام، جس میں دورا دے رشتہ دار شامل ہوندے ہن۔ شاباش بیٹا، لیکن ایہہ سنیاں دے عقائد ہن۔ اسے تے فقہ جعفریہ توں تعلق رکھدے ہاں اور اساں دا وراثتی عقیدہ اور قاعدہ قانون سنی قاعدہ قانون کولوں ذرا جیہے مختلف ہوندے ہن۔ میں دسدی ہاں، فقہ جعفریہ دے قواعد دے مطابق وراثت بے ذوی الارحام دی کوئی گنجائش نہیں۔ اسی واسطے دوراں دے رشتہ دار دا کسا صورت بھی وراثت حق نہیں ہوندا۔ اساں دے قانون بے وراثت تین طبقیاں بے تقسیم ہوندی اے۔ پہلا طبقہ فوت ہونا والے دے ماں پے تے بیوی بچے۔ دوجا طبقہ فوت ہونے والے دے بھین بھرا تے دادا دادی یا نانا نانی۔ تے تیجا طبقہ چاچا، پھپھو، ماموں، خالہ تے انہاں دے بچے۔ جدوں تک پہلے طبقے دے ورثا موجود ہن، وراثت دوئے طبقے وچ ونڈی نہیں جلگدی۔ تے اگر دوئے طبقے دے ورثا زندہ ہن، تے وراثت تریے طبقے وچ ونڈی نہیں جلگدی۔ مطلب ایہہ کہ فقہ جعفریہ یعنی شیعہ قواعد و قانون دے مطابق کدے پہلے طبقے، مطلب ماں، پے، بیوی تے بچے موجود ہن، تے دوئے اور تریے طبقے دے لوگاں دا جائیداد تے کوئی حق نہیں بندا۔ مثال دے طور تے، کدے فوت ہون والے دے ورثا بے صرف ہک دھی اور ہک پتر ہن۔ اگر دھی پہلے طبقے توں ہے تے پتر دوجے طبقے توں ہے، اس وجہ توں انج دی صورت بے دھی نوں پتر اتے فوقیت ہوسی تے پوری وراثت اس کوں ملسی۔ ادھا حصہ ذوی الفروض ہون دی وجہ توں تے باقی دا ادھا رد دے واسطے۔ رد مطلب؟ جدوں ورثا دے حصے تقسیم ہون توں بعد وراثت بچ جلدی اے تے اس کو واپسی ذوی الفروض دے بندے جلدا اے، اس کو رد آکھدے نیں۔ تے انج سارا دھی نوں مل جلسی تے باقی لوگ جیویں بیوی، دادا دادی، نانا نانی، انہاں کے کجھ وی نہ ملسی؟ بیٹا، ایہہ صرف سمجھانے واسطے آکھیا سا کہ کدے دھی تے بھرا دے علاوہ اور کوئی جائیداد دا وارث موجود نہیں، تاں دھی نوں ساری جائیداد دا حق مل جلسی۔ تے ایہاں فقہ جعفریہ دے قواعد و قانون وچ ذوی الفروض دی نو قسماں ہن۔ ان نو وچوں چھ عورتاں ہن: بیوی، ماں، دھی، بھین، پدری بھین تے مادری بھین۔ اور انہاں سب دے حصے شیعہ تے سنی قانون پہ اک جیہے ہن۔ فوت ہونے والی دی بیوی کو اولاد ہون دی صورت بے 1/8 تے نہ ہون دی صورت بے 1/4 حصہ ملسی۔ بھیناں دا حصہ میں دساں؟ چل رابعہ، ہن توں سگی بھینوں دا حصہ دس۔ سگی بھیناں کوں فوت ہونے والے دی وراثت دو ادھا حصہ ملدا ہے۔ کدے دو یا دو کولوں زیادہ بھیناں ہن تے 2/3 حصہ برابر تقسیم ہوندا ہے۔ ہن اک مشکل سوال، کدے دو سگی بھیناں دے نال اک بھرا دا وی حصہ ہووے تے بھرا دا کتنا حصہ بنسی؟ بھراؤ دا حصہ وی بھیناں دے برابر ہی ہوسی، کیاں؟ شاباش! سگے بھین بھرا بے جائیداد برابر تقسیم ہوندی ہے اور ایہہ اک خاص فرق ہے۔ فقہ حنفیہ دے قانون بے بھرا دا حصہ بھیناں کولوں زیادہ ہوندا ہے۔ وارے پدری بھین نوں فوت ہون والے دی وراثت دا ادھا حصہ ملدا ہے۔ کدے دو یا دو کولوں زیادہ بھیناں نیں تے 2/3 حصہ برابر تقسیم ہوندا ہے۔ تے مادری بھین نوں وراثت بے 1/6 حصہ صرف تاں ملسی جدوں فوت ہون والے دے ماں پے یا بچے زندہ نہ ہوون۔ تے ایہہ اک ضروری مماثلیت ہے دوئے فقہاں دے قانون وچ۔ بالکل۔ ہن تسی دوئے انیقہ تے سلمیٰ آپی کو جل کے دسیا۔ ہن چاہ ختم کر کے نا۔ سندھ legal advisory call centre Sindh government law department نال شراکت دے چلایا جاندا ہے۔ وراثتی حقوق کے حوالے سان مفت قانونی مشورے لئی سندھ لیگل ایڈوائزری کال سینٹر 080070806 توں کال کرو۔